السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ویکھ رہے ہو مدرسہ قادریہ گلستان اقبال زیر تعمیر ہے۔ تمام اہل محبت نوں تعاون دی اپیل ہے۔ ماشاءاللہ جی نلکے دا جڑا کھاڈا سی او دی چھوٹی جی دیوار مکمل کیتی گئی ہے۔ پارٹ نمبر 87 دے اندر تسی ویکھ رہے ہو جی ماشاءاللہ۔ تسی 86 ویکھیا سی اے نلکے دا او پراں جڑی برزی بنی ہوئی ہے وہ تیار کیتی گئی سی، اور وڈی گیٹ دے جڑا سامنے تے پلر واسطے گو بنی گئی سی، نال کچھ باہر دتے گئے سن۔ تے اج ماشاءاللہ جی کھاڈا تیار ہو رہا ہے پارٹ نمبر 87 دے اندر نلکے دا، تے باہروں چھوٹی جی دیوار دا پردہ دتا جا رہا ہے تاکہ بچے آرام دے نال وضو کرن، پانی باہر نہ آوے، اور بچے کوئی برتن شتن دھونا ہون تے بیٹھ کے سائڈ تے آرام نال استعمال کر سکن۔ اس واسطے چھوٹی جی 2-2.5-3 فٹ کی جڑی دیوار دیتی گئی ہے تاکہ پردے کا چھوٹا جا انتظام ہو جائے۔ ماشاءاللہ سونا طریقے دے نال مستری صاحب لگے ہوئے ہیں 274 روٹیاں دے بابا اشرف صاحب، تے میں انہاں دے نال ہیلپ کردا رہیا، نال لگا رہیا اندروں فرش دے آ جڑا کھاڈا ہے اوندا روڑے چھڑے وڑدا رہیا، باہروں بھی صفائی کردا رہیا۔ برحال دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے نوں کامیابیاں تے کامرانیاں عطا فرماوے۔ جڑے لوگ تعاون کردے نے اللہ رب العالمین انہاں دے رزق حلال وچ وی برکتیں عطا فرماوے۔ اللہ رب العالمین سب دے واسطے آسانیاں عطا فرماوے۔ یہ تہاڈے سامنے ماشاءاللہ جی نلکے دا کھاڈا ساڈا باہرلی سائڈ تے مکمل تیار ہو گیا، اندروں حالی تیار ہونا ہے، اور انشاءاللہ پھر اگلے پارٹ ویکھاں گے انشاءاللہ بعد وچ۔ دعا فرماؤ اللہ رب العالمین میرے اس ادارے نوں اور تمام عالم اسلام دے جتنے بھی ادارے بنتے پے یا چلتے پے اللہ سب نوں کامیابیاں دے، انہاں دے صدقے میرے اس ادارے نوں بھی کامیابی عطا فرماوے، آمین ثم آمین۔ ماشاءاللہ جی اندر کھاڈے دے ادھا کم ہو گیا ہے، ادھا رہندا پھر انشاءاللہ بعد کیتا جاسی۔ پارٹ نمبر 87 ویکھ رہے ہو، 88 دا انتظار فرماؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان زندہ باد، جزاکم اللہ۔